گئے یزید ہیں۔ ہر بندہ بولے اپنے ایمان کا تقاضا کرے، ہر بندہ بول کے گواہی دے کے آنکھیں قتل حسین سل مر گئے یزید ہیں، قتل حسین سل میں۔ جی جی ہر مومن ایمان والا گواہی دے کے آنکھیں قتل حسین سل میں مر گئے یزید ہیں، قتل حسین سل میں مر گئے یزید ہیں۔ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ جی جی ہر ایمان والا بولے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ جدو ذکری کربلا لیندہ ہونے پھر چپ رونا، پھر بول کے زبان دی گواہی دوا، پھر بول کے آنکھوں اسلام زندہ ہوتا ہے ہر کربلا۔ جی جی شرماؤ نہ چکو نہ گواہی دیو، اسلام زندہ ہو ہر کربلا کے بعد۔ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ اے علامہ اقبال بھی شاعر مشرق بھی آکھ گیا ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ ایمان والے آنکھو اسلام زندہ ہوتا ہے ہر کربلا۔ ایمان اللہ بولے گا، یقین اللہ بولے گا، اے لوگوں اسی حسینیاں، اسی حسینیاں، حسینیاں دیا گواہیاں کیوں نہیں دے دے؟ چپ کر کے بہو نظرہ ایمان کا اظہار کر کے گونگے دی جامعہ مسجد وچ گونج پہ جائے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا۔ کربلا لیندے ذکر تے جڑی زبان خاموش رہے، اس زبان دا بھی فائدہ کوئی نہیں، جس منہ وچ زبان اس منہ دا بھی فائدہ کوئی نہیں، اس انسان دا بھی فائدہ کوئی نہیں جڑا حسین دی مظلومیت بولے کوئی نہ، جڑا حسین دے ذکر وچ زبان کھولے کوئی نہ۔ اسی للکار کے گواہی دے کے اج دے دور دے یزیدیاں نوں دسنا چاہنے ہاں، او یزیدیاں اسی کل بھی حسین دے نالا، اسی اج بھی حسین دے نالا۔ کائنات والے جڑا حسینی ہے او زہرا دا بابا دے نال، حسنین دا نانا دے نال۔ اسی یزیدیاں نال تعلق رکھنا کوئی نہیں، ساڈا یزیدیاں نال رابطہ کوئی نہیں۔ اساں حسین والے ہاں، اساں حسین والے ہاں، اساں حسین والے ہاں۔ پھر چپ کر کے حسینی بوینا مل کے آنکھے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ بولو بولو اسلام زندہ ہوتا ہے ہر کربلا۔ ہر بندہ بولے دل میں سکون لین واسطے بول، اپنی قبر صاف کرنے واسطے بول، اپنا حشر حسین دے غلاماں نال کرنے واسطے بول، ذرا شرمان چکنا بول اسلام زندہ ہوتا۔ جی جی جڑا بولے اللہ توڑیاں زبانہ حسین دے صدقے سلامت رکھے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ اسلام زندہ
اوے ذکر کربلا سننا نالو توڑیاں زباناں دیاں گوائیاں بونگے دی مسجد دی در دیوار دین اے پتھر بھی بول بول کے آکھن اے چٹائیاں بھی بول بول کے آکھن اے دروازے بھی بول بول کے آکھن یا اللہ حسین دا ایک نوکر ممبر تے بیٹھ کے حسین دا ذکر کر رہا سی ہزاراں تے سواں دی تعداد وچ حسین دے نوکر چٹائی تے بیٹھ گئے اے لوگاں نوں ترس دے دے کے کہہ رہے سن اے لوگاں نوں پیغام دے کے کہہ رہے سن سیال کوٹ دی نگری وچ بیٹھ کے شہر مشرق دی نگری وچ بیٹھ کے علامہ اقبال دی نگری وچ بیٹھ کے اس جامع مسجد دی چٹائی تے بیٹھ کے اسی للکار کے گواہی کے دینے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا جی جی نانا خاموش رہن دا جواز ہی کوئی نہیں اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اسلام زندہ ہوتا ہے ذرا تصور تے کربلا دا کرو ذرا اکھاں بندی کر کے ذرا سکون لو اوے لوگو حسین دی یاد وچ کبھی بول کے آکھو تے صحیح اسلام زندہ ہوتا ہے ہر کربلا اے چھوٹے چھوٹے بچے بول بول گوائیاں دے کے آندے نے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اسلام زندہ ہوتا ہے ہر کربلا اوے لوگوں ایسا دے اپنیاں نسلاں نوں پیغام دے جانا ہے اساں چھوٹیاں چھوٹیاں بچیاں نوں دس جانا ہے اسی حسنین دے نانے تے ممبر تے بیٹھ کے اساں نمک حلالی کرنی حرامی نہیں کرنی اساں بچیاں دے دماغ وچ یہ گل سمجھا کے جانا ہے اوے بچیوں حسین کل بھی زندہ باد حسین اج بھی زندہ باد حسین کل بھی زندہ باد حسین اج بھی زندہ باد حسین دے نعرے کل بھی وجدے رہے میرے امام دے نعرے اج بھی وجدے رہے اوے لوگوں اس واسطے میں کہنا چاہنا بابا جی جدو اسلام تے مشکل ویلا آیا جدو دین اسلام تے اندھیریاں چھائیاں جدو نبی دے دین تے مشکل ویلا آیا جدو حسین دے نانے تے مشکل ویلا آیا جدو شریعت محمدی نو پارا پارا کیتا جا رہا ہے ادو مدینے دی نگری وچ ایک شہزادہ اٹھیا ہے ادو مدینے دی نگری وچ ایک لال اٹھیا ہے جڑا حیدر دا دل دا جانی جڑا فاطمہ دا لخت جگر جڑا حسن دا ویر جدا نام امام حسین علیہ السلام جدا نام امام حسین علیہ السلام آؤ بونگے دی مگر مسجد وچ آن والے ذکر کربلا سنن والے اج میں دو شہادتاں پڑھنیاں نے اج اس بندے دی شہادت پڑھنی ہے جڑا سفیر امام حسین بن کے گیا ہے جڑا سفیر شریعت مصطفیٰ بن کے گیا ہے اے نوجوانوں درد دل نال جملے سن جایا رے جے اکھاں دا وضو نہ ہوئے تے گل کرے آ رے جے سینے دا ٹھر نہ جائے تے گل کرے آ رے اساں مدینے دے سرداراں دا ذکر کرنا ہے اساں کائنات والیاں دا ذکر کرنا ہے اساں زہرا دے پتراں دا ذکر کرنا ہے بابا جی جدو اسلام تے مشکل ویلا آیا ہے ادو علی دا خون اٹھیا ہے ادو زہرا دا لال اٹھیا ہے ادو حسن دا ویر اٹھیا ہے آؤ نوجوانوں متوجہ کرتے جایا رے امام علی مقام نے جدو ویکھیا ہے میرے نانے دے اسلام نو دشمن گھیر بیٹھے میرے نانے دا قرآن لٹیا جا رہا ہے میرے نانے دا مصلی لٹیا جا رہا ہے
میرے نانے دے منبر نو خطرہ بن گیا ہے اوے لوگوں امام علی مقام نال پیار کرنا والے اج سخت دل لے کے دیا جنا اج نرم دل لے کے زہرا دی شہزادے دی گل سنیا جدوں اسلام تے مشکل ویلا آیا علی دا خون مدینے وچ للکار گیا رہا ہے علی دا شہزادہ اٹھیا ہے فرمایا یزیدیو میرے نانے دے قرآن دے نیڑے نہ آیا رے میرے نانے دی نماز دے نیڑے نہ آیا رے میرے نانے دے اسلام دے نیڑے نہ آیا رے او حسین زندہ جے جن کندیاں تے چپ کے نانا مدینے گھماندا رہیا ہے جن لوریاں میرا نانا دیندا رہیا ہے اج علی دا خون زندہ ہے اج فاطمہ دا خون زندہ ہے اج حسن دا ویر زندہ ہے کائنات والے درد دل گل سنیا رے کربلا دی تاریخ سنیا رے کربلا تو پہلا میرے امام نے میٹنگ کی تھی مشورہ کیتا کہ میں مدینے تو کربلا جانا ہے مسلمانوں گل توجہ نال سن دے جایا رے جے سینے نہ پھٹ جان گل کریا رے اے سینہ ہے بھی حسینی ہے تے جے حسین دے نوکر دی گل آوے تے حسینی ہو کے چپ کر کے بیٹھ کے ڈر جائے نہ منبر تے بیٹھ کے گل تسلیم کر دئی کوئی نہیں حسین والے تے کربلا وچ للکار کے اٹھ کھڑے ہوئے نے بابا جی میٹنگ مدینے وچ ہوئی میٹنگ وچ مشورہ کیتا گیا حسین ابن علی جا رہے ہیں میرے امام علی مقام مدینے تو جا رہے ہیں حضرت عبداللہ ابن عمر نے مشورہ دیتا فرمایا امام تسی نسل رسول ہو تسی آل رسول ہو تسی نسل بطول ہو حسین جی کوفے نہ جایا رے اے کوفی بڑے ظالم انسان نے انہاں تواڈے بابے نال وی دغا کیتا ہے انہاں تواڈے ویر حسن نال وی دغا کیتا ہے اے کوفی چنگے بندے نہیں بے وفائیاں کر چھڑ دے رے اوے امام علی مقام نے ذکر سنن نال میرے امام نے میٹنگ کی تھی مشورہ کیتا مشورے وچ گل طے ہو گئی امام مسلم بن عقیل نو بھیجیا جائے اج میں مسلم بن عقیل دی شہادت سنانی اے سفیر حسین اے سفیر حسین بن کے گیا ہے اے زہرا دے لال دا سفیر بن کے گیا ہے بابا جی مشورہ ہو گیا حضرت مسلم بن عقیل نو بلایا گیا جناب مسلم نے ہاتھ جوڑے عرض کی تھی سردارو حکم ہوئے سردارو حکم ہوئے میں تے اج بھی توڑا نوکرا میں تے کل بھی توڑا غلام ہوئے ذکر کربلا بھی چونال اپنے دل دی کھڑکی کھول کے گل سنیا رے فرمایا مسلم جا کوفے جا کے کوفے دے حالات ویکھ کوفے والے کی چاہندے نے اے مسلمانوں توجہ کریا رے حضرت امام مسلم نے سامان پے کیتا ہے جناب مسلم بن عقیل دے دو چھوٹے چھوٹے شہزادے ایک شہزادے دا نام محمد ایک شہزادے دا نام ابراہیم ہن گلاں میریاں ضائع نہ کریا رے سینے وچ بٹھا کے لے جایا رے جناب مسلم دا ایک بیٹے دا نام محمد ایک بیٹے دا نام ابراہیم ایک دی عمر بابا جی 6 سال ایک دی عمر 8 سال ہاتھ جوڑ کے کہنے لگے بابا پترانو کلیاں چھڈ کے پردیساں وچ باپ نہیں جاندے ابا جی اساں وی نال ہی جانا ہے بابا جی ساڈا وی دل کردا ہے اوے مسلمانوں امام علی مقام دے ذکر وچ آن امام مسلم نے دو بھی شہزادے نال لینے ایک قافلہ چلیا ہے حسین دا ایک ننا جا قافلہ چلیا ہے جدا سپاہ سالار مسلم بن عقیل جدے دو شہزادے محمد ابراہیم نال ایک قافلہ چلدا چلدا مسلمانوں ایک قافلہ چلدا چلدا کوفے وچ گیا ہے کوفیاں نے خط لکھیا ہے حسین تسی کوفے آؤ اساں تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنے ہاں اسی یزید دی حکمرانی نہیں چاہتے اسی یزید دی سلطنت نہیں چاہتے اوے کائنات دے لوگ توجہ کریا رے جے تیرا سینہ نہ روے تا گل کری بار بار خط لکھے جا رہے نے کوفیاں دی طرفوں پیغام آ رہے نے حضرت امام مسلم بن عقیل گئے جا کے فرمایا کوفیو حسین دا سفیر آیا رے حسین دا سفیر آیا رے مسلم بن عقیل آیا رے بابا جی میں تاریخاں دیاں کتاباں اندر پڑھے آئے 3 دن وچ 40,000 کوفیاں نے حضرت امام مسلم دے ہاتھ دے بیعت کی
کیتی اوے مسلمانہ تیرا سینہ کیویں نہ ٹھرے اوے تیری اکھاں وچ کیویں اتھرو نہ آون اوے بے مسافر چلے دے جنہاں دا وطن مدینہ ہے 40,000 کوفیاں نے بیعت کیتی انہاں آکھیا مسلم بن عقیل اسی حسین دے بلاوے وچ اسی حسین دے انتظار وچ کدوں علی دا لال آئے اسی یزیدیاں نو من دے نہیں اسی یزید دی حکومت نو ٹھکرانے اسی حسین نو منن والے اسی حسین دے ہاتھ وچ ہاتھ دیاں گے بابا جی گل توجہ نال سنیا رے حضرت مسلم بن عقیل بڑے راضی ہے اس ویلے خط لکھی آئے خط مدینے دے نام لکھی آئے خط علی دے شہزادے دے نام لکھی آئے اج علی دے نام علی دے پتر حسین دے نام خط گیا ہے خط وچ لکھیا میرے امام اے کوفی بڑے چنگے لوگ نے 40,000 بندے نے میرے ہاتھ دے بیعت کیتی ہے تسی دیر نہ لاؤ جلدی آؤ اے تواڈے انتظاراں وچ بیٹھے ہوئے نے اج دا خطاب تاریخی خطاب اس مسجد وچ ہوئے گا کائنات والے اللہ دی عزت دی قسم ہر مسلمان دی اکھاں وچ اتھرو نہ آن گل کر یار اے ذکر کربلا دے مظلوماں دا ذکر حسین ابن علی دا سفیر گلیاں وچ گھومدا ہے جڑی گلی دی وچ مسلم بن عقیل جاندے نے لوکی تے چپ چپ کے سلام آندے نے حسین دا سفیر آیا ہے ساڈے امام دا سفیر آیا ہے بابا جی لوکی کپڑیاں نو چومدے نے امام مسلم دیاں جتیاں نو چومدے نے امام مسلم دے ہاتھاں نو چومدے نے دو بھی شہزادے جس گلی وچ جاندے نے بچے مٹی چپ چپ چومدے نے بابا جی جدو خط مدینے پہنچ گیا ہے میرے امام نے تیاری کر لئی کہ میں کوفے جانا ہے ہن کربلا ول تیاری ہو گئی فرمایا لوگ اس انتظار وچ بیٹھے نے حسین ابن علی کدوں آن گے حسین ابن علی کدوں آن گے کائنات والو میں کتاباں اندر پڑھی آئے جدوں خط کی آئے ادھر یزید نو مخبری ہو گئی کسی نے جا کے آکھیا یزید تیری سلطنت وچ تے بڑا برا کام شروع ہو گیا ہے یزید کہن لگا او کیڑا انہاں آکھیا مسلم بن عقیل دے ہاتھ دے 40,000 کوفیاں نے بیعت کر چھڈیا انہیں آکھیا نعمان بن بشیر میرا گورنر ہے او کوفے دا گورنر ہے تنہا میرے کول لیندا ہے پیسے میرے کول لیندا ہے نعمان بن بشیر نے کوئی گل نہیں کیتی او پتہ کہن لگا یزید نعمان بن بشیر تے نبی دی آل دا ہوبدار ہے او جناب مسلم نو سلاما کردا ہے جناب مسلم دے بچیاں نو پروٹو گول دے رہا ہے نعمان بن بشیر تے کوئی کام نہیں کر رہا یزید نے اسے وقت ابن زیاد نو بھیجیا ہے فرمایا ابن زیاد دیر نہ لا جا کے نعمان بن بشیر کو جا کے آکھا مسلم بن عقیل نو قید کر جے قید نہیں کرنا تو ایتھوں معزل ہو جا اللہ دی عزت دی قسم مسلمانوں سینے پھٹ جاندے جدوں یزید آیا سفیر آیا ابن زیاد آیا آ کے نعمان بن بشیر نو کہن لگا اے تو کوفے دا گورنر ہے تیری گورنری وچ حسین دے چرچے ہو رہے نے تیری گورنری وچ یزید دی حکومت دی بغاوت ہو رہی ہے جلدی کر مسلم بن عقیل نو شہید کر بابا جی نعمان بن بشیر دی اکھاں وچ اترو جاری ہو گئے فرمایا کمینیاں کیڑیاں گلاں پہ کر دے کتے شہید کرن دیاں گلاں کر دے اے مسلم بن عقیل اے سید زادہ اے آل نبی اولاد علی اے مسلم بن عقیل دیاں گلاں کر دے فرمایا تسی آندے ہو اپنے عہدے تو مذلول ہو جا فرمایا میں نعمان بن بشیر اگر لکھ وزار دا ایک پاسے آن حسین ایک پاسے ہو نعمان بن بشیر حکومتاں نو ٹھٹا مارے داد میں اج بھی حسین دا نوکر کل بھی حسین دا نوکر کائنات والے توجہ کری جا یار نعمان بن بشیر کہنے لگا میرے کو ظلم نہیں آندا اوے آل نبی یار حسین بن سفیر آیا توجہ میرے ور رکھی یار ہر جملہ توجہ نال سن جا یار نعمان بن بشیر معزل کا مذلول کر دیتا گیا او تے تو ہٹا دیتا گیا ابن زیاد لائن دنیا دا لعنتی کتا ہے اے دنیا دار دنیا دے پیسے وچ آ گیا دنیا دی حکومت وچ مسلمانوں آ گئی
اج درد دل نال میری گل سنی جے تیرا سینہ منور نہ ہو جائے گل کری جناب والا ابن زیاد آیا آ کے کہن لگا کوفیو تسی مسلم بن عقیل دے ہاتھ دے بیعت کیتی کہن لگے ہاں اساں بیعت کیتی ہے انہیں آکھیا تیار ہو جا میں یزید دا گورنر بن کے آیا میں طرفوں بن کے آیا یزید دی طرفوں بن کے آیا فرمایا نعمان بن بشیر جناب والا اوتے کو معطل کر دیتا گیا ہے فرمایا میں یزید دی طرفوں آیا ہن بچیاں دی رکھوالی کر لو جڑا مسلم بن عقیل دے ہاتھ وچ ہاتھ دے گا او دے بچے یتیم کر دیتے جان گے او دیاں عورتاں بیوہ کر دتیاں جان گیاں اوے کوفے والو مسلم بن عقیل دی بیعت توڑ دیو نہیں تے توڑے گھر جلا دیتے جان گے تھوڑے گھراں نو اگ لا دتی جائے گی جڑا مسلم بن عقیل دی بیعت توڑدا ہے یزید دی طرفوں مال بھی ملے گا یزید دی طرفوں انعام بھی ملے گا یزید دی طرفوں جناب والا جائیداد بھی ملے گی اے لوگو مسلم بن عقیل دے ہاتھ میں 40,000 کوفیاں نے بیعت کر کے ابن زیاد دے کہن دے بیعت توڑ چھڈی بیعت توڑ کے باغی ہو گئے کہن لگے نا نا ابن زیاد اسی تے یزید دے نال اسی تے یزید دے نال جناب مسلم بن عقیل نماز پڑھا رہے نے اے مسلماناں 500 کوفی جماعت دے پیچھے کھڑا ہے جدوں بغاوت دا اعلان ہویا ہے ابن زیاد آ کے آکھیا ہے یا اپنے بچیاں دی زندگیاں بچا لو یا اپنی بیواں دی زندگیاں بچا لو یا اپنے گھر بچا لو یا حسین دی بیعت توڑ دیو اوے کائنات والو اللہ دی عزت دی قسم اے حسینی شہزادہ نہیں ڈولیا اے حسینی شہزادہ نہیں ڈولیا جدیاں رگاں وچ سجدہ دا ہونی جدیاں رگاں وچ حسینی ہونی توجہ کری آنے اے نہیں ڈولیا ابن زیاد کہنے لگا ہن تیار ہو جا یا بیعت توڑو یا بیعت توڑو یا اپنے آپ نو تیار کرو جنگ واسطے اے مسلمانوں ابن زیاد آکھن لگا 60,000 دا لشکر کوفے تے حملہ کرن لگا ہے اپنی بیعت توڑ دو مسلم بن عقیل بابا جی مسلح تے کھڑے نے 500 دا 500 بندہ پیچھوں نس گیا ہے ایک پیچھے محمد کھڑا ہے ایک ابراہیم کھڑا ہے اے جناب مسلم دے دو بھی شہزادے پیچھے کھڑے نے جناب مسلم نو پتہ لگ گیا اے کوفیاں نے دھوکے بازی کر چھڑی اے کوفیاں نے بیعت توڑ چھڑی ابن زیاد نے اوندے فرمایا قاضی شورا نو کہنے لگا قاضی شورا جلدی کر مسلم بن عقیل نو میرے حوالے کر اوے حسین دے غلام اوے امام علی مقام نال پیار کرنا لے اے شہادتاں بڑیاں دردمنداں اے دل ٹوٹ جاندے قاضی شورا نے کہنے لگا کی آکھی آئی ابن زیاد آکھن لگا قاضی شورا جلدی کر مسلم بن عقیل نو پیش کر میرے دربار وچ حاضر کر قاضی شورا کہنے لگا کمینیاں کیویں دیاں گلاں کرنا ہے جڑے حسینی ہن مخبریاں نہیں کردے او خبریاں نہیں دیندے فرمایا مسلم بن عقیل میرے کول کوئی نہیں جناب والا توجہ کریا جے حضرت مسلم بن عقیل قاضی شورا کول چل گئے حضرت ہانی ابن عروہ کول آ گئے آپ دے گھر خدمت آ رہی نے حضرت ہانی کہنے لگے جناب مسلم کہنے لگے سردار اج مشکل ویلا آ گیا ہے اج مصیبتاں ویلا آ گیا ہے ہن کی کرو بے وطن مسافر ہن جلدی کرو مدینے چلے جاؤ جا کے حسین ابن علی نو اطلاع کر دیو پر مسلمانوں تقدیر نو ہوری منظوری جنوں حضرت امی جناب والا ہانی ابن عروہ نے ابن زیاد نے دربار وچ بلایا کہنے لگا میں سنیا مسلم بن عقیل نو تو بنا دیتی ہے کہنے لگا ہاں میں بنا دیتی ہے کہنے لگا جلدی کر میرے حوالے کر حضرت ہانی ابن عروہ دی اکھاں وچ اتھرو آ گئے رو کے آندے کمینیاں کی آکھی آئی مسلم بن عقیل نو پیش کرا فرمایا پہلا میری جان تو گزرنا پوے گا پر مینوں شہید کرنا پوے گا پھر مسلم بن عقیل تک پہنچنا پوے گا اے کربلا دے سنن والے لوگو ابن زیاد نے غصہ آیا ہے کہنے لگا جلاد نو تلوار لے گیا
مسلمانوں دے ہاتھ تلوار لے کے آئے اسی وقت سارا قلم کیتا ہے انا للہ و انا الیہ راجعون کربلا دی تاریخ دا پہلا شہید کربلا دی تاریخ دا پہلا شہید کربلا دی تاریخ دا پہلا شہید جدا نام ہانی ابن عروہ جدا نام ہانی ابن عروہ دساں تاریخاں دا حوالہ دے کے دسنا چاہنا حضرت ہانی بن عروہ جناب والا جلے سارے قلم ہو رہے مدینے والموں کر کے آندہ حسین راضی ہو رہی حسین راضی ہو رہی مسلم بن عقیل میں دیتا کوئی نہیں جناب والا وقت آ گیا سپائیاں جناب مسلم بن عقیل نہ لے گئے ابن زیاد دنیا دے لانٹی دے دربار آ گئے ابن زیاد کہنے لگا مسلم بن عقیل اپنی جان دی خیر منا امیر المومنین جھوٹا امیر المومنین یزید او یزید نو جڑا امیر المومنین آندا او اج بھی دنیا دا کتا ہے کل بھی دنیا دا کتا ہے ساڈے مومناں دے امیر یا علی نے یا حسین نے اللہ دی عزت دی قسم کائنات والے توجہ کر جایا ساڈے امیر اج بھی علی بن ابی طالب ساڈے امیر اج بھی حسن بن ابی جناب والا حسن بن علی ساڈے امیر اج بھی حسین بن علی ساڈے امیر اج بھی عباس بن علی ساڈے امیر اج بھی علی اکبر بن جناب والا حسین ساڈے امیر اج بھی علی اصغر بن حسین ساڈے امیر اج بھی امام سجاد بن حسین اسی یزیدی نہیں اسی یزیدی نہیں اسی حسینی جناب والا پہلا شہید ہویا جناب مسلم آئے کہنے لگا مسلم اپنی جان بجا یا یزید ہاتھ دے دادی کر کائنات والے توجہ کری آرے اے حسینی شیر بولے آئے فرمایا ابن زیاد کمینیاں کیا آئی یزید ہاتھ دے دادی کر میں یزید موت تھکنا اس دنیا دے کتے دے موت تھکنا جڑا میرے حسین دے مقابلے آیا ہے جڑا علی دے شہزادے دے مقابلے آیا ہے جڑا فاطمہ دے لختے جگر دے مقابلے آیا ہے اوے کائنات والو امام علی مقام نال پیار کرنا والو جناب مسلم بن عقیل آکھی ہے اوے ابن زیاد نہ تیرے تے وی لعنت پانا نہ تیرے امیر تے وی لعنت پانا ابن زیاد غصے نال کھڑا ہو گیا تخت کھڑا ہو گیا کہنے لگا ہن نہ بولی ایک جملہ بھی نہ بولی اپنی جان بھی امان چاہنا ہے کہ جملہ بھی نہ بولی فرمایا کمینیاں کیا نہ میریاں رگاں تے کٹیاں جا سکدیاں نے پر حسین دا پیغام جا کے دنیا نو دیاں گا اللہ دی عزت دی قسم حسینیوں اج جو میں وچ تسی آئے ہو اج کربلا دا واقعہ سنن آئے ہو سونے اس مسلم بن عقیل دی شہادت جناب والا کہنے لگا جلاد نو بلایا کہنے لگا دیر نہ لاؤ جلدی کر اینو تے لا جاؤ اینو محل دی چھت لے جا کے زمین تے سٹ دیو بابا جی امام مسلم بن عقیل دیواراں نو پھڑ پھڑ اتے جا رہے ہیں تے کہنے لوگو او میری آخری وصیت سن لو اوے کوفے والےو ایک میری وصیت سن لے آئے کہنے لگے مسلم بن عقیل کیڑی وصیت کہنے لگا میرے تو چھوٹے لال نے پتہ نہیں کس حالت وچ ہونے پتہ نہیں میرا محمد کتنے ہونا ہے پتہ نہیں ابراہیم کتنے ہونا ہے اوے ابن زیاد میرے بچیاں نال زیادتیاں نہ کری انہاں نے مدینے دے رستے دے پار اولاداں والے بیٹھو توجہ کری آ جب دیواری کہنے لگے اے کوفے والیو میں تو امام نو خط لکھ بیٹھا میرا امام مکی مدینے ٹر پیا اے کوئی جا دس حسین نا حسین کوفے نہ آیا ایتھے حالات بدل گئے ایتھے حالات چینج ہو گئے اوے امام علی مقام دی محبت لے کے بیان والے فرمایا حسین نہ آیا رو کے اندنے کوفے دیے ہوائے کوفے دیے فلائے جا میرے امام جا کے دس جا میرے امام آگی کوفے نہ بابا جی تکبیر نو ہور منظور جناب مسلم بن عقیل زمین دے سٹیا گیا ہے انا للہ و انا الیہ راجعون اے حسین ابن علی دے
سفیر شہید ہو گئے بابا جی ان بچے کوفے دیاں گلیاں وچ بے جا رہے ہیں کوفے دیاں گلیاں وچ گھوم رہے ہیں قاضی شرح نے بچیاں نو کول لیا اپنے پتر نو کہنے لگا پترا اے بابا آپ شہید ہو گیا صبح مدینے دا قافلہ جانا ہے صبح مدینے دا کارواں جانا ہے تمہیں جلدی نہ اٹھ گئے انہاں دونوں شہزادیاں نو اس قافلے دے نال شامل کر جائیں اے شالا مدینے پہنچ جائے اے بے وطن مسافر مدینے پہنچ جائے بابا جی صبح صبح پتر اٹھیا ویکھیا قافلہ گزر گیا محمد جناب والا محمد بن مسلم ابراہیم بن مسلم نے کہنے لگے اے بچیو اے قافلہ دور نہیں گیا جلدی کرو اس راستے پہ دوڑ لو سامنے قافلہ جاندا ہے جا کے مل لو اے گونگے آلیو سیال کوٹ دی سرزمین آلیو اے کھانے وچ اتروئی آ جاندا جدو دو وشو والے ٹرے دوڑا لا اج سید کوفے دے صحرا وچ پہ دوڑ دین جلدی نال دوڑ دین کہ ہن قافلہ مل جائے بابا جی تقدیر نو ہور منظور ساری رات دوڑ دے پر کوفے دی جوچ بننے نہیں نکلے ایک سپاہی دی صبح نظر پا گئی سپاہی تمہیں شہزادیاں نے پوچھدا او بچیو تسی کون ہو بابا جی چھوٹے بچے نے ہاتھ جوڑے آندا سانو نہ ماری اسی مسافرا سانو نہ ماری بھی ساڑی تے ماں کوئی نہیں ساڑا تے باپ بھی کوئی نہیں سپاہی کہنے لگا جلدی دسو تسی کون فرمایا اسی مسلم دے لختے جگارا اسی مسلم بن عقیل دے شہزادے ہیں بابا جی دنیا دا کتا سپاہی دنیا دا لانتی ہتھاں وچ زنجیراں پائیاں نے کہنے لگا ابن زیاد نے انعام رکھیا ہے جڑا مسلم دے بچے لے کے آئے انہیں ایک گھوڑا دیتا جائے گا انہیں ایک سوٹ دیتا جائے گا انہیں 50,000 اشرفیاں دیتیاں جان گیا میرا تے انعام بن گیا بابا جی دو بھی بچے ہاتھ جوڑے ابراہیم بن مسلم کہنے لگے اے کتیا اس دنیا دے انعام نو چھوڑ دے قیامت والے دن اپنے نانے کو جنت دا انعام لا دیا سارے بولو یار باہر والے بھی بولو اللہ دی عزت اے حضرت مسلم بن عقیل دے پتر چھوٹے ایک دی عمر 6 سال ایک دی عمر 8 سال تے دو بھی شہزادے انج بابا جی تکیا جے میرے ہاتھ جوڑ کے نہ کہندے نے دنیا دا مال نہ قیامت ال دن نانے مصطفیٰ کل جنت لے چھڈاں جنت دا انعام پر جے دنیا دا لالچ آ جائے اللہ دی عزت دی قسم کوئی چیز انسان دے سامنے نہیں دوواں شہزادیاں نو ہاتھ کھڑیاں لائیاں معصوم سید زادے ہاتھ کھڑیاں لا کے کوفے دے بازار وچ گزرن لگے نا ہن دل تے ہاتھ رکھ کے میری گل سنیا جائے تے ایک چونک دے وچ لوگ جمع ہوئے چھوٹا شہزادہ پوچھدا ہے وڈے ویر نو کہ ویر اے دنیا کدے واسطے جمع ہوئی وڈا فوجی نو پوچھدا سپاہی نو پوچھدا یزید دے کتے نو کہ کدی دنیا تے جمع کہن لگے مسلم بن عقیل دا لاش اور اللہ دی عزت دی قسم ایتھے میری گل کرنی بڑی آسان توڑی ایتھو گل سننی بڑی آسان کدی سامنے رکھنا اس سارے کام تو پھر ویکھ جے تیرے اتھرو رکے تاں گل کر حسین دے غم وچ لوگ رون بھی نہیں دیندے پر میں منبر تے بیٹھ کے کہنا جڑا زہرا دے پتر دے غم وچ ایک اتھرو وگا لے مصطفیٰ خوش ہو جا کیسی حسین والے ہیں حسین دے نال امام علی مقام دے نال جدو لاش دی گل سنی نا ساڈے بابے لاش کائنات والے دوہاں شہزادیاں نے اج کل زمین نکل گئی پیراں تھلے تے کہن لگے سپاہی نو سانو تے لے تے جانا ابن زیاد لائن دے دربار وچ پر جاندی واری باپ دے لاشے نو سلام دے کر لین
اللہ دی عزت دی قسم ہے لوگ باپ دی لاش سامنے پئی ہوئے پتر گش کھا کے زمین تے ڈگ پئی پرا گش کھا کے زمین تے ڈگ پئی برداشت نہیں ہوندا تے چھوٹے چھوٹے بچے کنی عمر ہے یار 6 سال 8 سال کنی عمر ہوندی تے کلے باپ دے لاشے دے اوتے آئے توجہ کرے اج مسلمانوں چھوٹے شہزادے نے اپنے باپ دے جسم میں جفا ماریا جفا مار کے کہندا بابا اٹھ محمد آیا وڈا کہنے لگا بابا اٹھ ابراہیم آیا مسلمانوں تمہیں شہزادیاں نے باپ نے جفا ماریا چھوٹا شہزادہ بھی رو رہا ہے وڈا شہزادہ بھی رو رہا ہے تے رو کے آندا میں ابا کدے سہارے چھڈ کے گل چلا ہے ایتھے تے ماں بھی کوئی نہیں ایتھے تے چاچے بھی کوئی نہیں ایتھے تے تائے بھی کوئی نہیں ایتھے تے رشتہ دار بھی کوئی نہیں بابا جی محمد بن ابراہیم محمد بن مسلم نے جفا ماریا باپ دے قدماں نے چم کے آندا اے ابا بول جاندی واری 10 پتراں نوں کدے سہارے چھڈ کے چلا ہے اسی تے پردیسی بن گئے بابا جی چھوٹے بچے نے ہاتھ جوڑے جملے رلا دیندے دے چھوٹا بچہ ہاتھ بندا رو کے آندا ابا جی ایک واری اٹھو صبح مسلماناں دی عید بابا جی 9 ذوالحج نو حضرت مسلم بن عقیل دی شہادت ہوئی ہے صبح 10 ذوالحج نو مسلماناں نے عید کرنی ہے چھوٹا شہزادہ ان جملے دل پہ ہاتھ رکھ کے سنی چھوٹا شہزادہ آندا بابا اکھاں کھول صبح عید بابا جی اساں تواڈے نال وعدہ کیتا اسی رستے وچ کوئی چیز نہیں منگاں گے اسی کسے چیز دا سوال نہیں کران گے اسی نہ پانی منگاں گے اسی نہ روٹی منگاں گے بابا جی ذرا اٹھ کے دسو تے صحیح اساں کوئی شکوا تے نہیں کیتا اساں کوئی بیمار تے نہیں کیتی اے بابا کوفے دے چوک وچ تے آیا ہے صبح مسلماناں دے بچیاں نے عید کرنی اے سانوں نہیں دس اسی کتے جاوے اوے امام علی مقام نال پیار کرن والے کبھی سینہ دے کھول کے سنیا تے صحیح چھوٹے شہزادے نے کہ جملہ آکھیا اے کوفے دیاں گلیاں گواہ بن گئیاں نی رو کے آندا بابا ایک واری اکھاں کھول بابا میں کسے چیز دا سوال نہیں کردا بابا میں کوئی چیز نہیں منگدا صبح دے بابا جی تانوں یاد جدوں مدینے وسنے سا تسید والے دن نویں جوڑے لے کے دیندے سو اوے مسلمانوں کبھی اپنے پتراں نوں سامنے تے رکھیا اج 8 سال دا کھڑا ہے باپ دے لاشے تے اج 6 سال دا سید باپ دے لاشے تے کھڑا تے رو رو کے آندا بابا اکھاں کھول بابا صبح دا دیہڑا اے مسلماناں دے بچیاں نے عید پڑھن جانا ہے دس اساں کدے نال جانا ہے اساں تے کوئی ڈیمانڈ نہیں کیتی اے بابا اکھاں کھول ایک واری دس جا سانو مدینے کون لے کے جائے گا سانو ماں دی بڑی یاد آندی ہے سانو ویراں دی بڑی یاد آندی ہے سانو ہمشیراں دی بڑی یاد آندی ہے اے بابا اٹھ اوے لوگو جدوں 6 سال دے بچے نے جفا ماریا کوفے دی دنیا بھی روندی چھتاں تے عورتاں کھڑیاں اور روندیاں بازاراں وچ بچے پہ روندے دے بابا جی چھت دی کہ ماں دا بچہ سڑک تے ڈگا جلدی نال ماں نے چھلانگ ماری آ کے بچے نوں سینے لایا چھوٹا محمد بول کے آندا ویرا ذرا ادھر ویکھیا فرمایا ویرا کی ویکھا فرمایا ویر ویکھ اج ماں دا لال ڈگائی اونے چپ کے سینے لایا اج تے ساڈی ماں بھی کوئی نہیں جڑی سینے لال اج ساڈی ماں بھی کوئی نہیں جڑی اٹھ کے آکھے محمد آ سینے لگ جا اے پترا ابراہیم آ سینے لگ جا بابا جی دو بھی شہزادے روئی جا رہے آخری سلام آکھی آئے سلام آ کے ابن زیاد دربار وچ گئے ابن زیاد کہن لگا انہاں ہاتھ کڑیاں لاؤ انہاں جیل وچ ڈک دیو یزید دا جڑا حکم آئے گا اگر آکھے تے زندہ بھیج دیاں گا اگر آکھے تے شہید کر دیاں گا اوے موگے دی جامع مسجد وچ آن آ رہے اج دل تے ہاتھ رکھ کے میری گل سن جا یار کائنات لوگو جدوں کوٹھری وچ 24 شہزادے بیٹھے پیراں
وچ ننگی کری چل چل چلے بہ گئے تے پیرے باہو والے نے چڑی وچ نا تے کری روشنائی تے تیری حمد کریں دے تارے گلیاں دے وچ لوگو گلیاں دے وچ اوے پھرن نمانے آتا لالا دے ون جار ہو شالا کوئی شالا کوئی شالا کوئی اے مسافر نہ تھیے آتا ککھ جنا تھی اے بار ہو تاڑی مار اڈانا بہو اسیا پئی اڈن ہارے ہو آؤ میرے ایمان نال پیار کرن والے آؤ ذکر حسین وچ بہن والے اج اس محفل نوں قبولیت دا درجہ مل جائے نا اے حسین دے ذکر وچ رون والے امام علی مقام دے ذکر وچ رون والے اے تواڈیاں اکھاں نوں میرا امام ویکھ رہا اے تواڈے سینے نوں کربلا دا امام ویکھ رہا اے تواڈیاں اکھاں دے اکھرواں نوں کربلا دا شہزادہ ویکھ رہا اللہ دی عزت دی قسم کائنات والے دو بھی شہزادے روندے روندے کوٹھی وچ گئے ایک دوسرے نوں جفا مار کے روندے اس کوٹھی دا نگہبان مشہور نامی جیلر بابا جی جدوں سید دے چہریاں نوں ویندا رو کے بیوی نوں سد کے لے کے آندا آندا نہیں آ جا اج فاطمہ دے لال کوفے رول چلے نی اج باپ دی جدائی برداشت کرنے والے رول چلے کائنات والے میں کتاباں اندر پڑھیا مشہور دی بیوی نے کھانا تیار کیتا اچھے کپڑے پہنائے نے کھانا کھلایا پانی پلایا اے آل نبی دا حبدار اے آل نبی دا منن والا کہن لگا شہزادیو اے سامنا رستہ جا رہا مدینے اس رستے تے پا جاؤ میری شکایت نہ کریا جے قیامت والے دن نانے کولو میری بھی سفارش کر دے آج اللہ دی عزت دی قسم کائنات والے اے تاریخ نے دسیا اے تاریخ دیاں کتاباں دس دیاں دو بھی شہزادے ننے ننے قدماں نال ٹر دے اوے لوگو ایمانداری نال دسو تیرے تے میرے پتر دے پیراں وچ جُتی نہ ہوئی اوے باپ تڑپ جاندے جے اس ویلے جا کے جُتیاں لے کے اوندے اس امام مسلم بن عقیل دے شہزادیاں دی قسمت ویکھ جڑی پتھریلی زمین تے دوڑ دے جنہاں دے پیراں وچ جُتیاں بھی کوئی نہیں جنہاں دے سر تے باپ دا سایہ بھی کوئی نہیں بابا جی قسمت نو ہور منظور ہویا ہن جناب والا جس ویلے جو بھی شہزادے دوڑ رہے ہیں ساری رات مدینے دا تصور کر کے روندے رہے تے چھوٹا وڈے نو آندا ایک واری مدینے تے جائیے میں اماں نال ساریاں گلاں کرنیاں میں اماں نال ساریاں گلاں کرنیاں وڈیاں دا چپ کر جا میں بھی اپنے امام نو ساریاں گلاں دسنیاں ساڈے باپ نو کیویں ذبح کیتا گیا ہے ساڈے باپ نو کیویں شہادت دتی گئی بابا جی دو بھی شہزادے پہ دوڑ رہے ہیں ہن صبح دا ویلا قسمت نو اور ہی منظور ویکھیا تے کوفے دا صحرا ایک کھو تے کھو دے نال کھجور دا ایک تنا سی سکیا جے تنا توجہ کرے کھجور دا سکیا جے تنا تے دو بھی شہزادے ڈر دے مارے کہ دن چڑھ گیا کوئی پھڑ نہ لوے کوئی ویکھ نہ لوے
سید زادے اس کھجور دے نا منڈ دے وچ نا دووی جفی مار کے تے دووی بیٹھے ایک نکرانی کوفے تو آئی پانی بھرن واسطے خوہ دے وچ تے جدوں جول سٹیا تے کھچیا تے ویکھیا تے کسے بچے دے رون دی آواز پئی انہیں آکھیا تھے بیا بان وچ کیڑے بچے نے جڑے رو رہے نے جدوں نے کھجور دے منڈ وچ ویکھیا حضرت امام مسلم بن عقیل دے یتیم شہزادے ایک دوسرے نے جب مار کے پہ روندے یہ دو مسلمانوں اس بی بی نے آکے ویکھیا انہیں آواز ماری تے دوما نے نا جات جوڑ اے لوگو تونوں منظر یاد اج کسے دا پتر گم ہو جائے ماما گلیاں وچ رلی جاندیاں اے باپ گلیاں وچ رلی جاندے بابا جی میں اکھاں نال ویکھیا اے ماں دے سینے پٹ جاندے آندے نے جو میرا پتر لبنا چاہیدا اے اے اج کسے دا پتر گم ہو جائے اج محمد امتی لے کے گھراں وچ ٹر جاندے اے کوئی یتیم آوی اسی سینے لا لینے اے کوئی کندیاں کپڑیاں دا بچہ گم ہو جائے کڈے تو کڈا ظالم ہوے انہیں سینے لا لیندا آندا بچیو رونا اے تساں اپنی اکھاں نال منظر ویکھیا اے 1500 سال گزر گئے اج بھی لوکی گم ہویا بچیاں نوں سینے لاندے او دی ماں روندی لے او دا باپ روندا او دا ویر روندا لے اج تو پھر لو یتیم مدینے دے جنہاں نوں سینے لان واسطے بھی کوئی نیڑے نہیں آ رہا جنہاں نوں پیار کرن والا بھی کوئی نہیں آ رہا بابا جی چھوٹے شہزادے نے ہاتھ جوڑے اور رو گیا نبی بھی مارینا اسی یتیم سید زادے سارا باپ قتل ہو گیا اسی مسلم دے شہزادے بابا جی نگرانی دیا اکھاں وچ اتھرو آوے دوواں شہزادیاں نوں سینے لایا فرمایا وے شہزادیو تہاڈی ماں کی کر رہی ہے جدے پتر اج کوے دے سرا وچ کجل ہو گئے جدے پتراں دے قدماں وچ چھلے پا گئے رو گئیاں دیاں مائیں تیری قسمت کیویں دی اج تیرے شہزادے ذلیل ہو گئے اج تیرے شہزادے جناب والا بیابان وچ ذلیل ہوئے جلدی نال سینے لایا آندی بچیو رونا میری نکرانی بڑی چنگی میری مالکہ بڑی چنگی آل نبی دی حبدار بابا جی دعا شہزادیاں دی انگلیاں پھڑیاں لے کے جس ویلے گھر آئی اپنی مالکہ نے کہن لگی نہیں مالکہ تیری قسمت چنگی اج سید زادے تیرے ویڑے وچ آئے اج مسلم بن عقیل دے شہزادے آئے بابا جی مالکہ نے پانی گرم کیتا دعا شہزادیاں نے نوایا اج درد دل نال تیرا دل کیڈا وسعت ہوے اج جناب مسلم دے بچیاں دی شہادت سن کے تڑپ جائے گا بابا جی نویں کپڑے تیار نویں کپڑے پوائے کھانا کھلایا پانی پلایا تیاری کر دی چھوٹا شہزادہ آندا ہے بی بی نہ پیار نہ کر سانو ماں دی گودی یاد آئی اج سانو ماں دا پیار یاد آیا اج سانو ماں دی ممتا یاد آئی اج سانو ماں دا سینے لانا یاد آیا امام علی مقام نال پیار کرن والے دعا شہزادیاں نوں اندر سلایا تھوڑی دیر گزری او دا خامد حارث گھوڑے تو تھلے اتری آئے آندا کھانا لے گیا جدوں مسلمانوں کھانا لے کے آئی کھانا لے کے آئی کھانا پیش کیتا تے بہ کے کہن لگا پتہ نہیں کیڑا ہے جنوں اج ابن زیاد کولوں انعام ملنا ہے بی بی پوچھن لگی نس کیڑی گل کرنا ہے
آندہ نہیں تنو نہیں پتا ابن زیاد نے انعام رکھی آئے جڑا مسلم دے بچے لے کے آئے گا ایک گوڑا انعام ملے گا ایک سوٹ ملے گا اشرفیاں ملن گیاں پتہ نہیں کنو انعام مل دائے بابا جی دی بیوی کہن لگی او دنیا دے لان دیا کتیاں گلاں کرنا ہے جنہاں نو لوریاں قرآن دیاں دتیاں گئیاں جنہاں نو لوریاں قرآن دیاں پڑھ دتیاں جے اج تیرا پتر 5 منٹ واسطے گم ہو جائے اوے تیریاں چیخاں نکل جان اس ماں دیاں چیخاں نکل جان اوے بے وطن مسافر نے جنہاں نو سینے لان والا بھی کوئی نہیں جنہاں دے سر تے ہاتھ رکھن والا بھی کوئی نہیں کہن لگا پتہ نہیں ادھی رات ہوئی بابا جی دو بھی شہزادے جفا مار کے اونچی اونچی روئے ایک شہزادہ خواب وچ ویکھ رہا ہے بابا جی مسلمان توجہ کری آئے اے جواب دا لاش سامنے آیا چھوٹے بھی نے بڑے بھی نے جفا ماریا رو کے ابا جی آ جاؤ ابا جی آ جاؤ بابا جی آ جاؤ کدے سارے چھڈ کے ٹر گئے جدو حارث نے آواز سنی اپنی بیوی نو کہن لگا یہ بچیاں دے بولن دی آواز انہیں آکھیا خدیا اے گوانڈیاں دے بچیاں دی آواز انہیں آکھیا نا اے بچیاں دی آواز میرے گھر وچ آ رہی اے مسلمان سننے پھٹ جاندے اس جملے نو سن جایا جدو آ کے دیوا بالی آئے محمد نے ابراہیم نے جفا ماریا ابراہیم نے محمد نے جفا ماریا اونچی اونچی رو کے مان پہ وازا مار دے رو باپ نو بلا رہے اے مسلمان سوچ کری آ رہے حارث تلوار لے کے آ گیا کہنے لگا تسی کون تو بھی شہزادے سمجھے کرتے ساڑی اہل بیت نال پیار کرنا لائے اے بھی کوئی ساڑا منن والا ہوئے گا چھوٹا ویر بول کے کہنے لگا اسی مسلم دے شہزادے او دنیا دے کتے نے زلفاں زلفڑے آئے چک کے زمین پہ مارے آئے آنگا توڑے پیچھے نہ ذلیل ہویا مینا تے پتہ ہی نہیں تسی میرے گھر وچ موجود ہو اپنی بیوی نو کہن لگا نہیں ویکھ میری قسمت تم شہزادیاں نو والا تو پھڑ کے لئی جا رہی اوے مسلمان اودی بیوی نے لکھاں نو جپا ماریا رو کے آندی ہے نا مار اوے نا مار اوے نا مار سید زادینی بابا جی ماری جاندا ہے تے بیوی رو گیا توڑ کے آندی ہے ارے سید ہیں تماچے نہ لگا ارے سید ہیں ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورقوں کو زمین پر نہ گرا ارے سید ہیں ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورقوں کو زمین پر نہ گرا اللہ دی عزت دی قسم سینے پھٹ جاندے کائنات والیو اے کتاباں وچ سارا منظر لکھیا ہویا ہے حسین ابن علی نال پیاری کرن والے رو کے ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورقوں کو زمین پر نہ گرا بس ارے بس بس ارے بس اب تو زمین بھی ہلی جاتی ہے ہاتھ جوڑ کے آندی ہے نا مار بس ارے بس اب تو زمین بھی ہلی جاتی ہے وہ دیکھ مجھے فاطمہ غمگین نظر آتی ہے او ویکھ فاطمہ رو رہی ہے اج قرآن دیا ورگیاں
بیان زمین پہ بے سٹنا مسلمان توجہ کری آرے لانتی کتے دے زین پہ کوئی اثر نہیں دولت سوار دنیا دا لال سوار دو شہزادیاں نے زلفاں تو پھڑ کے لئی جا رہی ہے مسلمانوں لئی جا رہی ہے اللہ دی عزت دی قسم کائنات اے اتھرو ضائع نہیں جانے ایک تے دنیا دا کیمرہ جڑا تیرے اتھرو پہ ویندا ایک رب دا کیمرہ ہے جڑا ویکھ ویکھ کہہ رہا ہے فرشتیوں 1500 سال گزر گئے اج بھی حسین دے غم وچ رون والے موجود نے اللہ دی عزت دی قسم تری تری گواہ دعا شہزادیاں نو لے کے ٹری آئے ٹری جاندا ہے جنابی والا نہر دے کنارے لئی جاندا ہے دل وچ آندا ابن زیاد بڑا انعام دے گا جدوں دنیا دا لانڈی کتا ٹری آئے خدا غلام آل نبی نال پیار کرن والا جلدی نال پیچھے دوڑیا آندا حارس ظلم نہ کری جلدی نال تلوار انہوں دیندا آندا میں تنوں حکم دینا دوواں دے سارے قلم کر ایتھے انہیں آکھیا کمینیاں اے ظلم تے میں نہیں کر سکدا انہاں دے چہریاں وچ نور پیا نکلدا اے سید زادانی بابا جی کہن لگا پھر میں تنوں مارنا ہے اپنے غلام نو مارنا شروع کیتا ہے ادھر پیچھے دا شہزادہ بھی آ گیا بیٹا بھی آ گیا کہن لگا باپ پاگل ہویا ہے اپنے غلام نو بھی مارنا ہے اے سید زادیاں تیرا بگاڑی آتی ہے اے تے یتیم نہیں انہاں تے کسے نے کچھ اپڑیا بھی کوئی نہیں اے تے کسے نال کچھ گل بھی کر دے کوئی نہیں آندا نام بڑا مارنا ہے اے میں آکھیا کسے سکھ پتران دی اے ڈاڈی ہوندی اے لوگو اج تسی چپ کر کے کیویں جا سکدے ہو کبھی اپنی ماں نوں تے پوچھو نا جدوں شام دا اندھیرا آندا سی تسی ذرا لیٹ ہوندے سو تھوڑی ماں پاگلاں دی طرح گلیاں وچ گھومدی سی آندی سی میرا لال نظر نہیں آ رہا اج میں انہاں دی شہادت پڑھ رہا جدا انتظار کرنے والی ماں مدینے بیٹھی ہوئی ہے سکھ پتران دی اوے ڈاڈی ہوندی تے کہہ کے نہیں لوگ سیانے بہانے بابا جی تمہیں شہزادے نے پھڑیا ہے پہلا چھوٹے شہزادے نے پھڑیا ہے پھر وڈے نے پھڑیا ہے بابا جی وڈے شہزادے نے ہاتھ جوڑے رو کے اندر ظالماں اگر قتل کرنا ہی پہلا منو کر پہلا منو شہید کر اوہ میں نہیں دیکھ سکتا میری اکھاں دے سامنے میرا ویر تڑپدا میرے ویر دا لاش تڑپدا پہلا منو شہید کر چھوٹا کہن لگا نہ ویر پیچھے ہو جا اوے بڑے ویر تے پیوماں دیاں جگہاں دین اوے بڑے ویر باپ دی جگہاں دین اوے ویرا پیچھے ہو جا پہلا میں قربان ہوا کائنات مسلمانوں تلواری چلی ہے ظلم دی تلوار جدی یزیدی کتے لانتی کتے نے حارس نے تلوار ماری ایک شہزادے دا ساری قلم ہویا ہے پھر تلوار ماری دوسرے شہزادے دا سارے قلم آیا ہے اج حسینی پھول مٹی وچ رل گئے اج شہزادے حسین دے گون مٹی وچ رل گئے اج بے گور کفن لاش پہ اور سیال کو ڈالو اج غریب کوئی مر جائے 10 بندے کفن لا کے آن والے موجود ہوندے کیتے غریب مظلوم جے جنہاں دے لاشاں نوں کفن دین واسطے
واسطے بھی تیار کوئی نہیں، جنہاں دا جنازہ پڑھنے واسطے بھی تیار کوئی نہیں۔ کائنات والو اللہ دی عزت دی قسم لوگو، دونوں شہزادیاں نے جامع شہادت پائی، انا للہ و انا الیہ راجعون۔ دونوں شہزادیاں دا سر لا کے ابن زیاد کول جاندا اویخ پہ جان آندہ ہے کون نے، کہندہ ہے مسلم دے بیٹے، میں شہید کر کے سر لے کے آیا۔ ابن زیاد غصے وچ آ گیا، اٹھ کے کھڑا ہو گیا، آندہ کتیا ایک کیڑا کم کیتا آئی، میں تے یزید نو خط لکھی آیا، اگر آنکھیں تے زندہ بھیجا، جے اس یزید نے آنکھیں زندہ بھیج پھر میں کی جواب دیاں گا۔ بڑا غصے ہویا، کہنے لگا جلا دی جلدی آ، بابا جی جلا دایا تلوار لے کے کھڑا ہو گیا، کہنے لگا اس کمینے دی گردن لا دے اے لوگو، مسلم بن عقیل شہزادیاں دے قاتل دی گردن ابن زیاد میدان وچ لپھیا، دربار وچ ساری کلام ہویا ہے، اے دنیا دا کتا واصل جہنم ہویا ہے، اے دنیا دا کتا واصل جہنم ہویا ہے، اے دنیا دا کتا واصل جہنم ہویا ہے۔ تے جڑے دو وی شہزادے اے کوفے دی نار دے کنارے شہید ہوئے نے، میرے مصطفیٰ لاشاں دا استقبال کرنا ہے۔ اللہ پاک دی اے مرضی سی اور لوگو حسینی آج بھی دلیر دے کل بھی دلیر۔ ٹائم ختم ہو گیا، اعلان سماعت فرما لو، ضروری اعلان، اس بعد انشاءاللہ ختم۔ اگلے جمعے انشاءاللہ اتھوئی گل شروع کریں گے، حضور کریم دے پیارے نواسے دی روانگی مدینے کی کسرا روانگی، جنیاں بھی تقریراں ریکارڈنگ ہو رہی ہیں یا پیچھے ریکارڈنگ ہوئی ہیں، سارے حضرات اعلان سماعت فرما لو۔ بڑے دوست نے جڑے بار بار میں نو کہندے نے کہ تقریراں چاہی دیاں، انہاں واسطے اعلان کر رہے ہیں کہ جنہ بائی نے کیمرہ لایا وجدان مووی میکر وجدان ساؤنڈ سسٹم والے جوید چوراہی صاحب، انہاں دی لیپ ٹاپ دے اندر ساریاں تقریراں میریاں پچھلیاں موجود نے، کربلا دے حوالے دے نال بھی، میلاد دے حوالے دے نال بھی لیپ ٹاپ دے اندر نال لے کے آئے نے۔ اگر جڑے دوست تقریراں لینا چاہندے نے میمری کارڈ وچ یو ایس بی وچ، وہ جمعے تو بعد مسجد اندر موجود نے، جوید چورائی صاحب کیمرے والے، انہاں نو میمری کارڈ دے کے تے میمری کارڈ دے وچ آڈیو ویڈیو تسی تقریراں کر سکدے ہو اور سن سکدے ہو۔ یار میں نہ جتھے گانے سننے نو تے اللہ رسول دی گل سنی جائے، تے جے رات نو سون لگے ایک باری سن کے سوئو، تے جے اللہ دی عزت دی قسم رحمت نہ ہوئی تے تاں گل کرے۔ تے میمری کارڈ بھی انہاں کول موجود نے، اگر تواڈے میمری کارڈ نے تے تسی بھی دے کے انہاں کول آڈیو اور ویڈیو تقریراں انہاں کول کروا سکدے ہو، تے رات نو سون لگیاں یا ذکر مصطفیٰ سن کے سویا کرو تے یا ذکر حسین سن کے سویا کرو۔ اللہ منتوں سارے نو عمل دی توفیق عطا فرمائے، آمین و ما علیہ۔